شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، پچھلے جمعۃ المبارک دے اندر میں آخر وچ اعلان کیتا سی کہ اگلا جمعۃ المبارک او ہوئے گا قیامت کب آئے گی، لیکن بہت سارے دوستان دی کالز آئیاں، انہوں نے فون کیتے، انہوں نے کہا جی کل جڑا دن ہے 15 رمضان المبارک، اس تاریخ 15 رمضان المبارک نو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے لخت جگر حضرت سیدنا امام حسن مجتبا رضی اللہ تعالی عنہ آپ دا یوم ولادت ہے، تو اس حوالے دے نال کچھ گفتگو کرنا میں کہ چلو انشاءاللہ اللہ خیر و فیت رکھی تو انشاءاللہ کچھ ذکر پاک کریں گے۔ تو گرامی قدر حضرات، اساں اہل سنت و جماعت دا اے عقیدہ اور ایمان ہے کہ جی میں نبی دا معجزہ برحق کے، جی میں نبی دا معجزہ برحق کے، ایویں ولی دی کرامت بھی برحق کے، ولی دی کرامت بھی برحق کے، اور کرامت دا مطلقاً انکار کرنا نہیں، یہ ہے ہی نہیں، یہ قرآن دا انکار ہے۔ میں اس دی دلیل دے اندر اپنے موقف دی تائید دے اندر اللہ دا قرآن پڑھنا چاہنا، چونکہ میں الحمدللہ آگے بھی عرض کرنا ہونا کہ ساڈا اہل سنت و جماعت دا ہر عقیدہ یا اللہ دے قرآن تو ثابت ہے یا مصطفیٰ کریم دے فرمان تو ثابت ہے، کوئی رسمی ساڈا عقیدہ نہیں، نہ سا انگریز دے کولوں مور لوائیے کہ اج تو بعد سانو اے آکھیا جائے یا سانو اے آکھیا جائے، ساڈے عقیدے تے مور محمد مصطفیٰ دی لگی ہوئی ہے۔ گرامی قدر حضرات، کرامت دا تعلق، کرامت دا ثبوت اللہ دی کتاب دے وچوں ہیں۔ اللہ رب العالمین نے اپنی ایک برگزیدہ بندی دا ذکر قرآن وچ فرمایا ہے، برگزیدہ بندی حضرت سیدنا عیسیٰ علی نبینا و علیہ السلام دی امی جان حضرت سیدہ مریم سلام اللہ علیہا، آپ جدو اللہ کریم دی طرف حکم ہویا کہ مریم، جناب جبریل امین آئے، انہاں آ کے کیا اے مریم میں تیرے کو لائے ہیں کس واسطے؟ لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، تاکہ میں تینوں صاف ستھرا پتر دے کے جاؤں۔ پتر کون دیندہ ہے؟ بولیے، سارے دا عقیدہ ہے نا، پتر کون دیندہ ہے؟ تیاں کون دیندہ ہے؟ اے قرآن پاک دی آیت ترجمہ کسے دا بھی اٹھا لو، سنی دا اٹھا لو، دیوبندی دا، وہابی دا، جدہ مرضی اٹھا لو، ہر ایک نے ہی لکھیا۔ جناب جبریل آ کے کہندے نے میں آیا انما انا رسول ربک لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، میں تیرے کو لایا تاکہ تینوں صاف ستھرا پتر دے کے جاؤں۔ بڑا تفصیلی واقعہ ہے، میں تفصیل نہیں جانا چاہتا، اشارہ عرض کر دیتا ہے۔ تو جدو بچے دی ولادت دا وقت قریب آیا نا، تو سیدہ مریم سلام اللہ علیہا آپ بستی وچوں باہر نکلیاں،
باریک مقام تے آئیاں جس مقام تے جناب مریم سلام اللہ علیہ پہنچیاں تے دیکھ دیاں کی نے کھجور دا ایک سکا تھم ہے کھجور دا سکا بوٹا نہ اتے پتے نے نہ دے کو پھالے سکا تنا کھلوتا ہے حضرت مریم سلام اللہ علیہ آ کے اس تھم دے نال کھجور دے تھم دے نال ٹیک لگا کے بہ گئیاں جدو تھم دے نال ٹیک لگا کے بیٹھیاں ادھر حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا وقت قریب ہے تو آپ نو پیاس بھی لگی تے بھوک بھی محسوس ہوئی جدو بھوک بھی لگی تے پیاس بھی ہوئی نا اللہ دی بندی جناب مریم سلام اللہ علیہ اینج نظر آسمان وال اٹھائی یا اللہ تیرا حکم من کے تھے آ گئی تو یا اللہ بچے دی ولادت ہے میرے کول کوئی دایا نہیں کوئی میری سہیلی نہیں ماں نہیں کوئی میرے کول نہیں میں کلی ہوں یا اللہ کھان واسطے چیز کوئی نہیں پین واسطے پانی کوئی نہیں تو میں کی کراں اللہ قرآن کی ارشاد فرماندا ہے اے وے کرامت کہ کرامت دا ثبوت کتھوں ہے اللہ دے قرآن وچوں ہے جدو جناب مریم سلام اللہ علیہ نے ایک جملہ بولیا نا تفسیر کبیر دے اندر ابو الفدا اماد الدین ابن کثیر نے لکھیا کہندے نے جس رخ دے کول حضرت مریم سلام اللہ علیہ بیٹھیاں سن نا او دیاں جڑاں بھی تھلوں سک گئیاں سن سکا تنا تو کوئی اتے شاخہ نہیں کوئی ٹانیاں نہیں سکا تنا ہے اللہ تعالیٰ نے فرمایا مریم فکر نہ کر جے ساڈا حکم من کے آ گئی ہیں نا ان اللہ لا یضیع اجر المحسنین اللہ احسان کرن والیاں دے اجر نو ضائع نہیں کردا سارے بولیے ذرا ایک بار سبحان اللہ اللہ دی بندی جناب سیدہ مریم سلام اللہ علیہ عرض کر دیا نے پروردگار عالم یا اللہ میں نو بھوک لگی ہے میں کی کراں اللہ کریم نے فرمایا اے میری بندی مریم بہزی الیکی بجزع النخلہ تساقط علیکی رطبا جنیا فرمایا مریم کی ہویا جے تینوں بھوک لگی ہے تینوں پیاس لگی ہے فرمایا مریم فکر کرن دی ضرورت نہیں وَحُزِّي إِلَيْكِ بِجِزْعِ النَّخْلَةِ فرمایا مریم اے جس بوٹے دے نال ٹیک لا کے بیٹھی ہیں انج کر اس بوٹے نو پھڑ کے ہلا تو آڈے وچ بڑا جنا بندہ بڑا طاقتور کڑیل جوان بندہ جیڑا آکھے میں 3 من وزن چک لینا 5 من وزن چک لینا انہوں آکھو جا کھجور دا سکا تنا ہوئے تھم سکا ہوئے کھجور دا تے دوئے ہتھاں دے نال پھڑ کے ٹل لا کے ہلا کے وکھا او بندے نال ٹل تے کی اگر ٹریکٹر نال بھی ہلائیے بولو ہل دے جڑے چوپو شاید تساں کدی ہلایا ہوئے ہاتھ نال کھجور دا تھم میں فرمایا مریم وَحُزِّي اے جڑا کھجور دا تھم میں انہوں ہلا آئے اے نہ نبی ہے تے نہ نبی دا کوئی صحابی ہے اے ولی ہے نبی دی ماں ہے فرمایا وَحُزِّي ترجمہ پڑھے جس مردی مسلک دے مولوی دا فرمایا وَحُزِّي إِلَيْكِ فرمایا اے مریم اے جڑا کھجور دا تھم ہے اس تھم نو پھڑ کے اپنے وال ہلا یا اللہ ایڈا موٹا تھم اے کیویں ہلے گا فرمایا مریم آج تک کدی ہلیا نہیں پر اسی لوکانوں وکھانا چاہنے ہو جڑا ساڈا بن جائے اسی او دے ہاتھ جے طاقت ہی نہیں رکھ چھڑنے ہو اگر تے کھجور دا تنا کدی کسے ہلایا نہیں مریم تو اپنی اکھاں نال ویکھیں گی انج ہاتھ لانا تیرا کم ہے ہلانا ساڈا کم ہے
کھجور دا سکا تھم اللہ قرآن فرماندا ہے وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا فرمایا مریم اس کھجور دے تھمنوں تو پھڑ کے اپنے وال ہلا یا اللہ میں ہلاواں گی تے کی ہوئے گا فرمایا مریم ویکھے گی اے جڑا کھجور دا سکا تنا ہے اے دیاں شاخاں نکلن گیاں تیرا ہاتھ اے دے نال لگن دی دیر ہوئے گی تیرا ہاتھ لگے گا اے دیاں شاخاں نکلن گیاں اے دے تے پھل لگ جائے گا پھل لگے گا بھی تے نال پک بھی جائے گا اینو ہاتھ لانا تیرا کام ہے کھجوراں چاڑ کے تھلے تیرے قدماں وچ سٹنیاں تیرے خدا دا کام ہے حضرت مریم سلام اللہ علیہ سورہ مریم پڑھ کے دیکھنا 16واں پارہ سورہ مریم اللہ دی ولیہ اللہ دے نبی دی ماں سیدہ مریم سلام اللہ علیہ آپ نے جدوں اس کھجور دے تھمنوں پڑھ کے ہاتھ انج لایا ہاتھ لان دی دیر ہوئی ہے او سکا بوٹا جی دا تھلوں تنائیں سک چکیا سی جدیاں جڑائیں سک گئیاں سن ہاتھ لگن دی دیر ہے انہوں شاخاں لگ گئیاں شاخاں دے ہوتے نالی پھل لگ گیا ہے پھل پک گیا ہے اللہ دی ولیہ انج کر کے ہلایا کھجور دا سارا تنائیں ہلن لگ پیا ہے تازیاں کھجوراں پک پک کے اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام دی ماں دے قدماں وچ ڈگ پیاں اوے سجنا دسنا قرآن اے چاہندا ہے او کائنات لیو جڑا رب دا ہو جائے رب او دے ہتھاں وچ طاقت یہ نہیں رکھ چھڑدا ہے کہ ہاتھ سکے تنے نو لائے او سکا تنا بھی ہرا ہو کے او دے تے پھل بھی لگ جاندا ہے پھل پک بھی جاندا اے اللہ دا قرآن اگے اللہ پتہ کی فرماندا ہے فرمایا فَقُلِي وَشْرَبِي وَقَرِّي عَيْنَا فرمایا مریم اے کھجوراں ڈگ پئیاں نے انہاں نو کھا فَقُلِي اے ویکھ اسا تیرے واسطے قریب تو ایک پانی دا چشمہ بھی جاری کر دیتا ہے پانی دا چشمہ بھی جاری ہو گیا پانی بھی پی وَشْرَبِي وَقَرِّي عَيْنَا اے بڑا سوادی جملہ ہے فرمایا وَقَرِّي عَيْنَا فرمایا کھجوراں کھا کیوں یا اللہ فرمایا دسنا چاہنا نبی دی ولادت ہے نا تے نبی دی ولادت تے مٹھیاں چیزاں فرمایا فَقُلِي اے مٹھیاں کھجوراں کھا وَشْرَبِي تے نال پانی پہ یہ پانی بھی پی وَقَرِّي عَيْنَا تے اپنیاں اکھاں نو بھی ٹھنڈیاں کر لے کرامت دا ثبوت اللہ دے قرآن دے وچوں آؤ درہ ہونے ایسے آیت نو بنیاد بنا کے ہن مصطفیٰ دے نواسے وال چلیے جنہ دی ولادت 15 رمضان المبارک یعنی جڑا کل دا دن آ رہے ہیں 15 رمضان المبارک 3 ہجری نو مدینہ طیبہ دے اندر سیدنا امام حسن مجتبہ رضی اللہ کو تعالیٰ عنہ آپ دی ولادت باسعادت ہوئی میرے نبی نے خود گڑتی دیتی گڑتی میرے کریم نبی علیہ السلام نے دیتی نہ بھی میرے آقا نے رکھیا 7ویں دن بعد سر بھی منڈایا عقیقہ بھی کیتا لفظ کی ہے جی این العقیقہ عین قاف 2 نقطیہ پھر یا پھر قاف تے پھر ہا عقیقہ ساڑھے اکثریت بندہ حقیقہ کرنا جی منڈے دا حقیقہ لفظ نہیں دا این العقیقہ لفظ 7ویں دن بعد چانڈوی لو آئی گئی اور نبی کریم علیہ السلام نے عقیقہ بھی فرمایا نبی کریم علیہ السلام دا نواسا جوان ہوندہ گیا سبحان اللہ بولیے تو گل لگلے کریے درہ نبی کریم علیہ السلام دے غلاموں نواسا رسول جگر گوشہ بطول سیدنا امام حسن مجتبہ رضی اللہ کو تعالیٰ عنہ ایک دن آپ
تے آپ دے نال سیدنا عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہما سفر کر دے جانے اور بھی خدام نال نے سفر کر دیاں ایک باغ وچ جا کے پڑاؤ کیتا باغ وچ جا کے جدو پڑاؤ کیتا سیدنا امام حسن مجتبہ واسطے بستر بچھا دیتا دوسرے پاسے سیدنا عبداللہ ابن زبیر واسطے بستر بچھایا یہ دونوں شہزادے بہ گئے ایک پاسے عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہما بیٹھے نے ایک پاسے سیدنا امام حسن مجتبہ بیٹھے نے بیٹھیاں گلہ ہوندیاں پئیاں نے گلہ کر دیاں سیدنا عبداللہ ابن زبیر نے اینج باغ وچ نظر ماری جدر بھی سیدنا عبداللہ ابن زبیر دی نظر جاندی ہے بے کے اکھن لگے آنگنے اے نواسہ رسول اے حسن مجتبہ میں ویکھدا پیا آپ نے فرمایا اے عبداللہ کی پیا ویکھنا ہے کہندے نے جناب میں ویکھ رہا ہوں جس باغ وچ اساں پڑاؤ کیتا ہے اے سارا باغ کھجوراں دا ہے پر سارا باغ ہی سکا پیا ہے باغ ہے لیکن سارا سکا پہ کاش کوئی بوٹا ہرا ہوندا او دے تے کھجوراں ہوندیاں میں کھاندا کاش کوئی بوٹا ہرا ہوندا او دے تے کھجوراں ہوندیاں تے میں انہوں کھاندا حضرت امام حسن مجتبہ نے جدو اتنا جملہ سنیا ہے آپ مسکرا پہ فرمایا کھجوراں کھانیاں نہیں کھجوراں کھانیاں عبداللہ ابن زبیر مسکرا پہ کہنے نے جی دل تے کردہ سی پر ہن کتھوں بوٹے تے سارے سکے سڑے پہنے سیدنا امام حسن مجتبہ نے جدو عبداللہ ابن زبیر دا جملہ سنیا ہے آپ نے فرمایا کوئی گل نہیں اگر تساں کھجوراں کھانیاں نے تے کوئی گل نہیں کھجوراں لے لینیاں آندھنے جناب کتھوں ملن گیاں بس اتنا جملہ عبداللہ ابن زبیر دی زبانی چون امام حسن سنیا ہے امام حسن مجتبہ نے اپنا چہرہ انج آسمان وال بلند کیتا ہے ہونٹانو حرکت شروع کی تھی صحابہ کہنے نے جدو امام حسن مجتبہ نے اپنے مقدس ہونٹانو جنبش دیتی ہے کہنے نے سانو نہیں پتا ہے آپ نے کی آکھیا ہے بس آپ دے ہونٹ حرکت کرنے دی دیر ہے اساں ویکھیا اسے باغ وچوں جتھے سارے بوٹے سکے سن فرماندے نے اسے باغ وچوں ایک سونا جا بوٹا زمین وچوں نکلیا ہے ایک سونا جا بوٹا زمین چوں نکلیا او دیتے شاخاں لگیاں پھل لگ گیا پھل پک بھی گیا امام حسن مجتبہ ویکھ کے فرمان لگے فرمایا عبداللہ لے ویکھ جنہ پھل رج رج کھا مکن نہیں لگیاں فرمایا رج رج کھا اے مکن نہیں لگیاں امام حسن مجتبہ دے نال جڑے بندے آئے سن انہاں بندیاں وچ ایک بندہ کسے دوسرے علاقے دا سی مزدوری واسطے عبداللہ ابن زبیر دی سواری دی باغ پھڑ کے نال نہ ٹردہ پیا سی انہوں نہیں سی پتا اے شہزادہ کون ہے نہیں سی پتا اے شہزادہ کون ہے جدو اس بندے اتنا معاملہ وکھیا ہے تے ویکھ کے کی آندے اوئے ہوئے ایڈا وڈا جادو جدو اس آکیا اتنا بڑا جادو امام حسن مجتبہ نے جملہ سنیا جملہ سن کے امام حسن مسکرائے فرمایا او جوانا اے جادو نہیں اے نبیان دے امام دے نواسے دی دعائے اے نواسہ رسول دی دعائے جدو اتنا جملہ فرمایا وہ کیا کہنے لگا جی تسی فرمایا ہاں میرا نام حسن ابن علی ہے فرمایا میں نواسہ رسول گرامی قدر حضرات اللہ کریم نے شانہ مصطفیٰ کریم علیہ السلام دے نواسے نو عطا فرمائیاں نے کہ مصطفیٰ کریم دے نواسے دی ایک اور بڑی بڑی کرامت جس کرامت نو خود میرے کریم نبی نے خود بیان فرمایا ہے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود بیان فرمایا روایت کس کتاب دی ہے صحیح بخاری شریف بولیے ذرا محبت نہ سبحان اللہ صحیح بخاری سعودیہ دا چھاپا صفحہ نمبر 603
سن کے ہی سبحان اللہ آخ لو، پڑھن تے میرا ٹائم لگے. محبت نہ بولو ذرا ایک باری سبحان اللہ. صحیح بخاری شریف حدیث پاک دے الفاظ سننا. ان الحسن سامع ابا بکرتا سمیت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم علی المنبر والحسن الى جنبہ ينظر إلى الناس مرة وإليه مرة ويقول ابني هذا سيد ولعل الله أن يصلح به بين فئتين من المسلمين أو كما قال عليه الصلاة والسلام. اے حدیث پاک میں پڑھی ہے بخاری شریف چوں صحیح سند دے نال. میں حدیث پڑھی ہے دا ترجمہ بھی پھر عرض کرانگا تے نال تھوڑے جے میں حوالے حوالے دے کے جڑا نتیجہ دیاں گا اپنے عقیدے دے مطابق دیاں گا. ذرا توجہ نال سماعت کرنا. اے حدیث پاک جڑی صحیح بخاری شریف چوں پڑھی ہے اے دے حوالے بھی سماعت کرنا. صحیح بخاری صفحہ نمبر 630، جامع ترمذی صفحہ نمبر 1113، صحیح سنن ابی داؤد صفحہ نمبر 923، سنن نسائی صفحہ نمبر 166، جلد نمبر 1. اس سیاہ ستہ دیاں 4 معتبر ترین کتاباں. تسی اپائی اے دے لو نہ ویکھو، تسی میرے والو ویکھو. میں بڑی محنت کر کے 5 منٹ تو انہوں سنا دینے ہوندے نے تے کئی دنہ دی محنت ہوندی. کتاباں پڑھنا وہ پنجابی جاندے نے ایڈا خالہ جی دا واڑا نہیں، اوکھا معاملہ ہوندہ ہے. تے تسی میری طرف ذرا توجہ فرمانا. ذرا ایک باری بولو پیار دے نال سبحان اللہ. تساں صرف سننا ہے، اے دے تو فائدہ علماء چک دیں. یاد رکھنا، کیونکہ علم والا ہی علم دی قدر کر دے، بے علم نو کی لگے. او عارف کھڑی رحمت اللہ علیہ دا غالباً شعر ہے. تے میں تھے پیر نصیر الدین نصیر صاحب دا بھی ایک پڑھنا. تے گل لے وے پیر نصیر الدین نصیر صاحب رحمت اللہ علیہ فرماندے نے قدر کرو اپنے علماء دی. حقیقت بات ہے. او سید شبیر سے شاہ صاحب آبادی فرماندے ہوندے سن سنیاں کو عزت کرانا سے پہلا مرنا پہلا. جدو مر جائیے نا تو پھر پھول چاڑ دینا پھر آندے نے بڑا چنگا سا. پیر نصیر الدین نصیر فرماندے نے بے قدراں کچھ قدر نہ کیتی اساں کیتی خوب تسلی بک بک رونا گرامی قدر حضرات. حدیث پاک جڑی عرض کی تھی صحیح بخاری شریف جلد صفحہ نمبر 630، سنن ترمذی صفحہ نمبر 1113، ابو داؤد شریف صفحہ نمبر 923، سنن نسائی جلد 1 صفحہ نمبر 166، عمدۃ القاری شرح صحیح بخاری علامہ بدر الدین عینی رحمت اللہ تعالیٰ علیہ دی جلد نمبر 15 صفحہ نمبر 269، کنز الامال جلد 12 صفحہ نمبر 53، مستدرک علی الصحیحین جلد نمبر 3 صفحہ نمبر 384، مجمع الزوائد جلد نمبر 10 صفحہ نمبر 165، الموجم الاوسط جلد نمبر 2 صفحہ نمبر 303، الموجم الکبیر جلد نمبر 2 صفحہ نمبر 539، مسند البزار حدیث دا نمبر 2635، الفتن لکھن والے امام ابو نعیم بن حماد رحمت اللہ تعالیٰ علیہ صفحہ نمبر 15، نور الابصار جلد 1 صفحہ نمبر 371، مسند امام احمد بن حنبل جلد نمبر 2 صفحہ نمبر 192، حلیات الاولیاء جلد 2 صفحہ نمبر 63، الشرف المعبد صفحہ نمبر 136، مرآت المناجی شرح مشکات المصحابی لکھن والے مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ جلد نمبر 8 صفحہ نمبر 460، دلائل النبوہ امام بہقی دی
جلد نمبر 6 صفحہ نمبر 282 حجت اللہ علی العالمین فی معجزات سید المرسلین جلد نمبر 2 صفحہ نمبر 36 فیض القدیر شرح الجامع الصغیر جلد نمبر 3 صفحہ نمبر 152 الجامع الصغیر لکھن والے امام جلال الدین سیوطی صفحہ نمبر 162 حیات الحیوان جلد نمبر 1 صفحہ نمبر 193 مشکات شریف صفحہ نمبر 569 الاصابہ جلد 1 صفحہ نمبر 376 اسد الغابہ جلد 1 صفحہ نمبر 559 شوائق المحرقہ صفحہ نمبر 497 مصنف ابن ابی شیبہ جلد نمبر 9 صفحہ نمبر 533 خصائص الکبرى جلد 2 صفحہ 219 دلائل النبوہ امام اصفہانی دی صفحہ نمبر 498 شرف المصطفیٰ لکھن والے امام خرکوشی رحمت اللہ علیہ جلد نمبر 5 صفحہ نمبر 362 کشف الاستار عن زوائد البزار جلد نمبر 3 صفحہ نمبر 203 النہایہ للبدایہ لکھن والا ابو الفدا اماد الدین ابن کثیر شرح السنہ لکھن والے امام بغوی جلد نمبر 7 صفحہ نمبر 69 شرح اصول اعتقاد اہل سنہ والجماع جلد نمبر 2 صفحہ نمبر 382 مسند حمیدی صفحہ نمبر 391 الشریعہ لکھن والے امام آجری جلد نمبر 3 صفحہ نمبر 314 اقنیت الطالبین لکھن والے پیران دے پیر سیدنا غوث آدم عبدالقادر جیلانی صفحہ نمبر 267 البدء والتاریخ جلد نمبر 5 صفحہ نمبر 238 ذخائر العقبہ فی مناقب ذوی القربہ صفحہ نمبر 254 صفات الصفوہ جلد نمبر 1 صفحہ نمبر 385 تذکرۃ الخواص صفحہ نمبر 167 فضائل صحابہ لکھن والے امام احمد ابن حنبل صفحہ نمبر 302 12 امام لکھن والے علامہ عبد الرحمن جامی رحمت اللہ علیہ صفحہ نمبر 61 تاریخ الخلفاء صفحہ نمبر 393 سیار و اعلام النبلاء لکھن والا عظیم محدث امام ذہبی جلد نمبر 5 صفحہ نمبر 146 تاریخ مدینہ دمشق ابن عساکر جلد نمبر 13 صفحہ نمبر 232 سعادت الکونین فی فضائل الحسنین لکھن والے نبیرہ شیخ عبدالحق محدث دہلوی مفتی اکرام الدین دہلوی صفحہ نمبر 64 روضۃ الشہداء جلد 1 صفحہ نمبر 401 الفدایہ والنہایہ ابو الفدا اماد الدین ابن کثیر دی جلد نمبر 8 صفحہ نمبر 28 مربج الذہب علامہ مسعودی دی جلد نمبر 2 صفحہ نمبر 376 اے 50 کتاباں صرف ساڑی اہل سنت و جماعت دیاں کہ جڑے بیلی اعتراض کر دینے اونا دے بھی حوالے سن لو اہل تشیع دی معتبر ترین کتاب منتہی الاعمال جلد نمبر 1 صفحہ نمبر 264 بہار الانوار ملا باقر مجلسی دی جلد نمبر 10 صفحہ نمبر 108 مجمع الفضائل جدا ناجن و مشہور مناقب شہر ابن عاشوب دے نام نال یاد کیتا جاندے جلد نمبر 3 صفحہ نمبر 57 کشف الغمہ فی معرفت الائمہ علامہ اربلی شیعہ دا بہت بڑا محدث او دی جلد نمبر 2 صفحہ نمبر 121 دلائل الامامہ صفحہ نمبر 136 معالی السبتین جلد 1 صفحہ نمبر 17 تقریباً 56 کتاباں دے میں حوالے پیش کیتے ہون درہ ایدہ ترجمہ سنی ایدہ نتیجہ سن کے اپنا ایمان تازہ کریں حضرت سیدنا ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے سمیت النبیہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے میں اینا کرنا دے نال مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مقدس جو سنے فرمانے نے تبل حسنو الہ جنبہی تے امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم دے انج اٹھائے ہوئے سن کہ حضور نے امام حسن اٹھائے تے ینظر الی الناس مرتن و الیہ مرہ سرکار نے امام حسن انج چکے ہیں کدی میرے نبی امام حسن والو ویندے نے تے کدی اپنے غلامہ والو ویندے نے کدی امام حسن دا چہرہ ویندے نے کدی لوگاں والو ویکھ دے نے کہ ویکھ دیاں میرے نبی نے کی فرمایا وَيَقُولُ کہ میرے مصطفیٰ کریم نے فرمایا ابنی ہذا سیدن فرمایا اے میرا بیٹا
سید اے میرا بیٹا سردار ہے، ابنی ہادا سید، فرمایا یہ میرا بیٹا سردار ہے، ولا اللہ ان یصلح بہ بین فئتین من المسلمین۔ اور دوسری روایت بخاری دنگری اے الفاظ نے، بین فئتین عظیمتین من المسلمین۔ میرے نبی نے فرمایا اے میرا بیٹا حسن اے سردار ہے، فرمایا والا اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین۔ فرمایا ان قریب اللہ کریم میرے اس پتر دے ہاتھ تے مسلمانہ دیاں کافرہ دی گل نہیں کی تھی، فرمایا بین فئتین عظیمتین من المسلمین، اللہ کریم مسلمانہ دیاں دو عظیم جماعتاں دے درمیان صلح کروا چھڑے گا۔ اے صحیح بخاری ہے، 56 کتاباں دے حوالے میں پیش کر چکے ہوں، ایک حوالہ بھی غلط ہوئے، ایس چوک دے اندر کھڑیاں کر کے سریام گولی مار دے خون معافے اسٹام لکھ کے دینوا تے تیارا، حوالہ غلط ثابت کریں، بار میری گڈی کھلوتی ہے مچا بھی دینوا تے تیارا۔ اگر حوالہ صحیح ہوئے تے گڈیاں نہیں منگدا، سر دا بدلا سر نہیں منگدا، اکو گزارش کرانگا اور نبی دے یارہ تے بکواس کرنی چھڑ دے۔ میرے نبی نے فرمایا ان ابنی ہادا سیدن، فرمایا یہ میرا بیٹا سردار ہے، والا اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین، فرمایا اس کے ہاتھ پر اللہ مسلمانوں کی دو عظیم جماعتوں کے درمیان صلح کروائے گا۔ اور میں پوچھنا چاہنا مولوی جی اور ذاکر جی دسو او دو جماعتاں ہے کیڑیاں سن جنہاں دے امام حسن نے صلح کرائی ہے؟ ہر مورخ کہندا ہے او دو جماعتاں کیڑیاں سن، ایک جماعت امام حسن مجتبا دی سی، دوسری جماعت سیدنا امیر معاویہ دی سی۔ میرے نبی نے اے دو جماعتاں جب مسلمانہ دیاں جماعتاں کہہ کے دسیا، کائنات لیو خیال کریا جے اگر کوئی میرے غلام امیر معاویہ دے زبان دراز کردہ ہوئے او دے ایمان دا اقرار نہ کریا جے، فرمایا مسلمانہ دیاں عظیم جماعتاں دو جڑیاں ہونگیاں او دے درمیان اے میرا پتر صلح کروائے گا۔ سنیاں تینوں مبارک ہوئے، تو امیر معاویہ دے پونکدہ نہیں بلکہ جتھے بھی موقع ملے سینہ چوڑا کر کے آنا ہے، اور اسی مصطفیٰ دے گھر والیاں دے بھی غلام، مصطفیٰ دے در والیاں دے بھی اسی غلام۔ اسی تے انج آکھنے اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، اصحاب محمد کے ہم چاہنے، بولو ذرا سارے چاہتے ہو نا مصطفیٰ کریم دے صحابہ نو، ہاتھ چوکے ذرا گواہی دیو ہاں چاہتے ہو نا، پھر مل کے ہاتھ بلند کر کے آکھو ذرا اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، اصحاب محمد کے ہم اے توڑے اللہ ڈاکٹر صاحب بھی ٹر پہ نے تے زیادہ نہیں ماخدہ کیونکہ کرونے نال ہر بندہ کرونے چی کھبیا پہ
ہر بندے دی یہی کیفیت تے ڈاکٹر صاحب آ رہے ہیں انہاں دا ذرا تسی بھی خیال کرنا اے جمعے بعد تواڈے کول آوندے نے تے تسی بھی جمعے بعد ہی انہاں کول آندے ہو اس واسطے محبت دے نال مل کے ذرا آکھو اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں اصحاب محمد کے ہم آؤ سنو امام حسن مجتبی دا ذکر حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس روایت راوی نے آپ فرمانے نے امام حسن مجتبی تشریف فرما سن تے آپ دی ایک نکرانی امام حسن دی نکرانی انہیں ایک پھلاں دا گلدستہ پھڑیا پھلاں دا گلدستہ تے پھلاں دا گلدستہ لیا کے نا اس نکرانی نے سیدنا امام حسن مجتبی نو پیش کیتا امام حسن انج پیش کیتا جدو اس نکرانی نے باندی نے آ کے پھلان دا گلدستہ پیش کیتا نا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پھلان دا دستہ قبول فرمایا تے قبول فرما کے پتہ آپ نے کی فرمایا فرمایا جا بھئی تینوں میں اللہ دی رضا واسطے آزاد کیتا انہیں دیتا کی تے پھلان دا دستہ میرا خیال ہے کوئی 2-3 لاکھ روپیے دا تے آئی جاندہ ہے کیوں بھائی 100 روپے دا 150 دا چلو آج کل کرونے دی وجہ تو 250 دا ہو گیا ہائے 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 جدوں اس نکرانی نے امام حسن نو پھلان دا گلدستہ پیش کیتا نا تے امام حسن کی فرمایا فرمایا جا بھی تینوں آزادی تو آزاد ہیں حضرت انس بن مالک فرمانے نے میں امام حسن نو عرض کی تھی میں کیا جناب اس نکرانی نے تو انو ایک نکا جا پھلان دا گلدستہ دیتا ہے او دے بدلے وچ تو سن نکرانی نو آزادی دے چھڑی اتنا بڑا اجر ایک پھلان دے گلدستہ دین پیچھے امام حسن نے فرمایا اے انس اے ادب سانو قرآن سکھایا ہے اے طریقہ سانو قرآن سکھایا ہے حضرت انس بن مالک کہنے نے میں کیا جناب کیویں حضرت امام حسن بولے فرمایا اللہ قرآن فرمانے وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا امام حسن نے فرمایا اللہ قرآن فرمانے جدو تھانوں کوئی تحفہ پیش کرے او دے نالو چنگا تسی تحفہ دیو تے جے چنگا نہیں دے سکتے تے پھر کم از کم جویں دا انہیں دیتا ہے اویں دا یونوں لٹا دیو فرمایا اس نکرانی نے مینوں پھلان دا گلدستہ دیتا ہے تے اس نکرانی واسطے آزادی تو ود کے کوئی ہور تحفہ نہیں سی فرمایا آزادی تو ود کے اس نکرانی واسطے کوئی ہور تحفہ نہیں سی اس بات میں انہوں آزادی کر چھڑے انس بن مالک نے جدو اتنا جملہ سنے ہیں تے بول کیا نے جناب کیا بات ہے تھوڑی کوئی یقیناً کہنے ہونے نے اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے جیدہ یقین ہے او مل کے بولے اے دے برگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے بار والے سین والے تسی بھی ہاتھ اٹھا کے آکھو اے دے برگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے جیدہ نانا نبی ہوئے جیدہ بابا علی ہوئے اے دے برگا زمانے تے دسو کیڑا اچھا بھی مولا علی دا نا انج لینا پتہ لگے کہ مولا علی دے غلام بیٹھے ہوئے نے
اگلا جمعہ ویسے ہے بھی کرامات مولا علی تے وے، لیکن آج تھوڑا جے روٹین بنا لو، اگلے جمعے علی علی کرنا ہے۔ میرے کدرہ بولو اے دے ورگا زمانے تے دسو کیڑا، اے دے ورگا زمانے تے دسو کیڑا، سخی ہووے جیدہ نانا نبی خووے، جیدہ بابا جیو جیو، جیدہ نانا نبی خووے، جیدہ بابا جیدہ نانا نبی ہووے، جیدہ بابا علی ہووے، اے دے برگا زمانے تے دسو کیڑا۔ الحمدللہ ثم الحمدللہ، اسی سنی مسلمان حضور دی آل پاک دا بھی احترام کرنے، حضور دے صحابہ اکرام دا بھی احترام کرنے۔ علامہ شبلنجی نے لکھیا، فرماندے نے ایک بندہ امام حسن مجتبا رضی اللہ تعالیٰ عنہ دے نال بغض رکھ دا سا، بغض تو اس ظالم نے کیتا کی جنت البقیع شریف جا کے امام حسن مجتبا دی قبر تے پیشاب کر دیتا۔ علامہ شبلنجی دیگر محدثین نے بھی یہ واقعہ درج کیتا، اس ظالم نے پیشاب کر دیتا امام حسن مجتبا دی قبر تے، بس پیشاب کرن دی دیر سی کہ پاگل ہو گیا، پاگل ہو گیا، اور سارا دن جی میں کتے پونک دے نا انج او دے منہ وچوں پونکن دی آواز آندی سی۔ چاند دنوں تو بعد او بے ایمان مر گیا، جدو او مریا انہوں دفن کیتا، فرماندے نے او دی قبر دے وچوں بھی کتے دے پونکنے دی آواز آندیاں رہیاں۔ تو گرامی قدر حضرات، اساں میری تقریباً 40 سال دی عمر ہے کم و بیش، میں اپنی زندگی چ بھی کئی بندے ایسے ویکھے نے جڑے صحابہ اکرام دے بارے چ بھی بکواس کر دے رہے، حضور دی آل پاک دے بارے چ بھی گستاخیاں کر دے رہے، حضور علیہ السلام دے بارے چ بھی اور اولیاء کاملین دی شان چ بھی گستاخیاں کر دے رہے۔ تے جدو مرے نے مرن تو بعد جدو دفن کیتا تے اونا دی قبر دے وچوں بھی کتے دے پونکنے دی آوازاں آندیاں رہیاں۔ الحمدللہ سنیو، اسی جنہ بھی رب دا شکر ادا کریے اتنا ہی تھوڑا ہے، کیوں کہ کوئی صحابہ دا گستاخ، کوئی انبیاء دا گستاخ، کوئی ازواج مطہرات دا گستاخ، کوئی اہل بیت دا گستاخ، کوئی اولیاء کاملین دا گستاخ سنی ہوئے جڑا نہ نبیاں دا گستاخ ہے، نہ صحابہ دا گستاخ ہے، نہ اہل بیت دا گستاخ ہے، نہ ازواج مطہرات دا گستاخ ہے، نہ اولیاء کاملین دا گستاخ ہے، بلکہ سنی ہر ایک دے نال محبت اور پیار کر کے زندگی بسر پیا کرتا ہے۔ اللہ دی پاک بارگاہ چ دعا ہے اللہ کریم ایسے مسلک تے سانو زندہ رکھے، ایسے تے سانو موت عطا فرمائے، وما علیہ الا البلاغ۔